کریم اللہ کریم نے فرمایا جیڑی اساں کتاب دیتی ہے انہ الحق، حق سچ والی دیتی ہے، کوئی رلا نہیں رکھیا، اساں کوئی اندی اندر فرق نہیں رکھیا، کوئی جھوٹ نہیں رکھیا۔ فرمایا اے کوئی عام کتاب نہیں، من ربہم، تیرے رب والو ہے، اے تیرے رب نے دیتی ہے۔ اگے اللہ فرمایا سا کلام ہی کر گتا ہے، شان بھی دس دیتی ہے مخلوق وال، اللہ تعالی متوجہ ہو رہی۔ اللہ فرمایا وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا يَعْمَلُونَ۔ معلوم ہویا اللہ فرماندہ اللہ دہاڑے کماں تو بے خبر نہیں، اللہ بے خبر نہیں۔ یا اللہ اے گل کیوں بیان فرمائی؟ اساں بندیاں دے عمل تو بے خبر نہیں۔ اللہ دسنا چاہندہ ہے ماں تے میرے یار دے کول آؤ تے غلامی اختیار کر لو، بعد چلے جاؤ تے منافقت اختیار کر لو۔ فرمایا یار کول پاؤ گے اساں تاوی جاننی ہے، یار کولو منے ہو جاؤ گے اساں تاوی جاننی ہے۔ بھاویں تسی جی میں مرضی منے کر دے رہا جے، پر اسی ہر گل اپنے یار اگے واضح کر دیاں گے، واضح کر دیاں گے۔ جلے اینی کی اینی گل لئی ہے، گل ہومن دے نال یہودیاں نو وٹ پہ گیا۔ ایدو ابو جال نے خط لکھ کے گلیا، خط لکھ کے آوے کو تسی تیان دے اسی پاک نبی سرکار نو جنگ بدر دے اسباب سنا لگا۔ سبحان اللہ۔ جے قرآن تو بار جاواں بے شک توجہ نہ کری، جے قرآن دے وچی رواں تے توجہ کردہ رہی اللہ کریم نہیں۔ جس ویلے اینی گل ہومن تو بعد ابو جہال نے کافران دے نال مشورہ کیتا ہے، یہودیاں وال خط جلدی دے نال بھیجیا، مکے چو مدینے بھیجیا ہے۔ آخے تسی تیان دے آؤ، آخے نبی سچا ہے، نبی سچا ہے، صحیح آندہ ہے، جو آندہ ہے صحیح کردہ ہے، تے ایویں تسی مخالفت کر دے جے، دعوت کر دے جے آوے کون دے تو ہڈا قبلہ چھڑ گیا ہے۔ اینی بڑکاون دی کوشش کیتی ہے، خط دا پتا مدینے دے تاجدار عربی لجپال نو لگ گیا سی کہ پٹھے چلن لگ پینے۔ انہاں دے سردار کول مدینے دے تاجدار تشریف لے گئے، مدینے دے اندر ہی ہے سن، انہاں کول چلے گئے۔ آپ نے فرمایا اوے یارو کیا اپنے مسلمانہ پراوان دا حیا نہیں کر دے جے، اپنے مسلمان پراوان دا حیا نہیں کر دے جے۔ اینا یہودیاں دے وڈیریاں نے جواب خط لکھ کے ابو جال دی اینا کافران والے بھیجیا کہ یارا اساں تے معاہدہ کیتا ہے، اساں انہاں نال لڑ نہیں سکدے۔ اوہ لڑ دے بھی کیویں اللہ نے قرآن جو فرما دیتا سی، اللہ نے قرآن جو فرما دیتا ہے اُذِنَ لِلَّذِينَ يُقَاتِلُونَ انہم ظلموا وَإِنَّ اللَّهَ لَا نَصْرِهِمْ لَقَدِيرٌ۔ اللہ کریم نے فرمایا ہے، اللہ کریم نے فرمایا اے مسلمانوں، اے ایمان آلے، اللہ فرمایا محبوبہ انہاں نو کہہ دو اگر تو ہڈے نال کوئی لڑے تے لڑ پیا جے۔ بڑا صبر کیتا ہے تساں، بڑا صبر کیتا ہے، اگر دہاڑے نال کوئی لڑے تے لڑ پیا جے، پرہیز نہ کریا جے۔ اگر دہاڑے لڑن دے اندر انہاں دا مال ہتھی آ جاوے جیڑا تسی کمایا نہیں ہونا لیکن انہاں کول کھویا ہونا ہے، وہ مال بھی دہاڑے واسطے غنیمت بن جائے گا، حلال بن جائے گا۔ اگر انہاں دیاں بیویاں جان تے پھڑ لیا جے تو ہنو جرم نہیں دہاڑے تے لاگو ہوئے گا۔ اگر انہاں دا مار دیو گے تے ثواب پا جاؤ گے، اگر اتھو بچ کے واپس آ جاؤ گے غازی بن جاؤ گے، اگر میدان چ مارے جاؤ گے تے شہید بن جاؤ گے۔ آوے خدا دے بندے اللہ ہر گل دی سہولت دے دیتی ہے۔ کیوں سہولت دیتی ہے؟ اینے سال مدینے دے تاجدار عربی لجپال خاموش رہنے، اے نہیں اس وجہ تے نہ رہنے کہ ڈر گئے نے۔ کنیاں دا کہنا ہے، میں پڑھیا کتاب دے اندر کنیاں دا کہنا ہے حضور مکہ مدینہ جلے آئے سن، کافراں تو ڈر کے آئے سن۔ اوہ میں آکھا تاریخ دیاں کتاباں ٹکر کھان دیاں نے پیاں کھاون، پر اللہ دا
ہلا قرآن ٹکر نہیں کھاندا اوے سونے تے جلے پیچھا کیتا سی سونے نے مٹھ مٹی دی ریت بھر کے چلا کے ماریے ایک پاسے کافران دی تعداد ایک پاسے مٹھ مٹی تے ریت دیئے کوئی شے نظر آئی نہیں کوئی شے